سلام یا حسین، سلام یا حسین۔ حضرات بلکہ انجسی نظرانہ پیش کرانگے کلمے دیوار سانو، کلمے دیوار سانو، ساڈا سلام ہوئے کلمے دیوار سانو، ساڈا سلام کرو پتہ لگے حسین پاک دے منن والے نے، کلمے دیوار سانو، ساڈا سلام ہوئے جنت دے مالکانو، ساڈا ہوئے کلمے دیوار سانو، پامیں نہیں لبیا پانی شکوا ذرا نہیں کیتا، پامیں نہیں لبیا پانی شکوا ذرا نہیں کیتا، اوے کربل دے سیدانو، ساڈا سلام ہوئے کلمے دیوار ساڈا، ہویاں نے جیڑیاں وی کربل دی ریت اُتے، ہویاں نے جیڑیاں وی کربل دی ریت اُتے، اولا تلاوتانو، ساڈا غازی نو جد ستکیا تک کے فرات بولی، غازی نو جد ستکیا تک کے فرات بولی، او تل درد پیاسیانو، ساڈا تل درد پیاسیانو، دسیا جلال سانو زہرا دے گھر دا رتبہ، دسیا جلال سانو زہرا دے گھر دا رتبہ، اونا صحابیانو، ساڈا۔ اور اے گل ہر حلالی واسطے اچھی آکھو سبحان اللہ، حرامی حسین نو من نہیں سکدا تے حلالی چھڑ نہیں سکدا، اچھی بولو سبحان اللہ۔ تسی آکھو کہ شاہ جی گل بڑی وڈی کر دی، حضور دی بارگاہ کیس آ گیا، یا رسول اللہ بال ہے تے شک ہے پر ہے میرا پر شک ہے، پتہ نہیں میرا کہ حرامی حلالی ہے کہ حرامی۔ حضور نے کوئی گل بات نہیں کیتی، سرکار نے فرمایا تیرا پتر حلالی ہے، تیرا پتر عرض کیتی سونیا تکیا بھی نہیں ویکھیا بھی نہیں پتہ کیوں لگیا ہے، فرمایا میرے شہزادے حسنین کریمین مسجد نبوی وچ داخل ہوئے نے، اے بیٹھا سی نگاہ اونا تے پئیے ادب والا ایڈا کھڑا ہو گیا ہے، فرمایا کہ گل یاد رکھیا جے کدے بھی کوئی حرامی انہاں دا ادب کر نہیں سکدا، کدے بھی حلالی انہاں دا ادب چھڑ نہیں سکدا ہے۔ حضرات را توجہ کرو، انج کہہ لئیے آلے نبی دی الفت بچیاں جو سکھاوے، آلے نبی دی الفت جیڑی ماں کرے، اوے پترا تو حسن دا بھی نو کرے، تو حسین دا بھی نو کرے، تو علی اکبر دا بھی نو کرے، تو علی اصغر دا بھی نو کرے، تو نبی دے کارالیاں دا وفادار ہے، او سمان دے متعلق آکھے آلے نبی دی الفت بچیاں جو سکھاوے، فاروقیو سمانو، ساڈا سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین۔ جس نے حق
کربلا میں ادا کر دیا، گھر کا گھر سب سپردے خدا کر دیا، اپنے نانا کا وعدہ وفا کر دیا، پی لیا جس نے ہنس کر شہادت کا جام، اس حسین ابن ہے۔